یزیدیت عروج وچ یزید جیڑا اقتدار دے نشے وچ زنا کردا ہے، شراب پیندا ہے، تھوڑا جا سادہ کردا ہے، شراب پیندا ہے، زنا کردا ہے، اقتدار دے نشے وچ آ کے جیڑا ہے شریعت دیاں حداں پامال کردا ہے، شریعت دیاں حداں نو جیڑا ہے توڑدا ہے پیا۔ خط آندے نے آقا حسین جلدی آؤ، میرے امام علی مقام نے تیاری فرما لئی ہے، مختصر جہا قافلہ جیڑا ہے مدینہ شریف تو جان واسطے رخصت ہون واسطے تیار ہے۔ اے مختصر جہا قافلہ جیڑا ہے چلدا ہے پیا، اج مدینے نو وسان والے مدینہ چھوڑ کے جا رہے نے، مدینہ چھوڑ کے جا رہے نے، لیکن کیوں ہوندا ہے؟ اکابر صحابہ کرام نے عرض کیتی آقا کوفے نہ جایا جے، کوفی لا یوفی نے، کوفی جیڑے نے بڑے بے وفا ہوندے نے، کوفی جیڑے نے انہاں تواڈے باپ تے تواڈے بھائی نو ہی دھوکا دیتا ہے۔ آقا مدینہ کوفے نہ جایا جے، پر میرے امام دا فیصلہ جیڑا اٹل ہے۔ پھر ایک صحابی نے عرض کیتی آقا انج کرو پہلے اپنا سفیر بھیج کے ویکھ لو، اگر حالات ٹھیک ہوئے تے چلے جانا، اگر حالات ٹھیک نہ ہوئے تے نہ جانا۔ اس مشورے دے اوتے عمل کردے آئے ہویا حضرت مسلم بن عقیل نو آکھیا مسلم جاؤ تسی جاؤ پہلے کوفے جا کے ویکھو، حالات ٹھیک ہون تے پھر مینوں خط لکھیا جے میں آ جاواں گا، اگر نہ ٹھیک ہوئے تاں میں اطلاع دے دینا۔ امام مسلم دی آنکھاں وچوں آنسو نے، امام حسین دے ہاتھ پھڑے ہوئے نے۔ امام علی مقام نے فرمایا مسلم کی گل ہے، کی گل ہے؟ جان جان دا ڈر ہے، جان دا خطرہ ہے۔ عرض کیتی آقا نا نا جان دا کوئی خطرہ نہیں، تیرے واسطے تے جان قربان کر دیواں، پر آقا جدوں دل کردا سی تیری زیارت کر لینے سا، جدوں دل کردا سی علی دی نشانی نو ویکھ لینے سا، پر ہن کی گئے ہن جدائیاں پین والیاں نے، پر گل کیے کی کراں حکم بھی حسین دا ہے، جدائی بھی حسین دی ہے۔ امام مسلم بن عقیل اپنے دو ننھے شہزادے محمد تے ابراہیم نو نال لے کے کوفے ول جاندے نے پے، جس لے کوفے ول جاندے نے پے، کوفے گئے نے پہلے دن 40,000 ایک روایت دے مطابق 18,000 کوفیاں نے بیعت کیتی ہے۔ لوگ جڑے نے تڑا تڑ بیعت واسطے آ رہے نے، تڑا تڑ جڑا نے امام مسلم دے حق وچ بیعت کردے نے۔ ادھر امام مسلم نے جڑا وے او خط امام علی مقام نو لکھ دیتا آقا حالات ٹھیک نے تسی کوفے آ سکدے ہو، ادھروں خط نو روانہ کر چھڑیا۔ ادھروں جڑا ہے یزید تک اطلاع پہنچی کہ تیرے خلاف بغاوت پئی ہوندی ہے، تیرا جڑا گورنر ہے نعمان بن بشیر او محب اہل بیت ہے، او جڑا ہے کوئی ایکشن نہیں لے رہا۔ انہیں نعمان بن بشیر نو جڑا ہے طلب کیتا، انہیں کہتے تینوں پتہ ہے میرے خلاف بغاوت پئی ہوندی ہے، تو کوئی ایکشن کیوں نہیں لیندا پیا؟ انہیں آکھیا میں کیڑا ایکشن لواں، سامنے نبی دی اولاد ہے۔ انہیں آکھیا میں تینوں مزول کر دیواں گا۔ انہیں آکھیا مزول کر دے، ایک کرسیاں اے عہدے ایک گورنی جیڑی ہے اے نبی دی آل اولاد تو وار دیواں گا، پر اے کدی نبی دی خون دے نال کدی بھی بغاوت نہیں کراں گا، نبی دی آل نال کدی بھی بے وفائی نہیں کراں گا۔ انہیں ابن زیاد نو جڑا وے خط دے کے جڑا ہے گورنر نامہ دے کے آکھیا تو کوفے جا، جا کے گورنر بن جا۔ ابن زیاد جڑا ہے منہ دے اوتے نقاب پہن کے کوفے اندر پہنچے آئے، لوگاں ویکھیا سمجھیا شاید حسین ابن علی آ گئے نے، لوگاں جڑا ہے نعرے مارنے شروع کر دیتے مرحبا مرحبا یا حسین ابن علی، مرحبا یا حسین ابن علی۔ اندروں اندری سڑ گیا پل گیا کہ آیا میں وہاں نعرے حسین دینے، آیا میں وہاں عظمتہ حسین دیاں پیاں بیان دیاں نے۔ قرآن اندر ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ، اللہ نے جڑا نبی تے نبی دی آل تے فضل کیتا ہے اے دے تو حسد کر دے نے، اے حاسد نے۔ اندروں سڑ گیا کہ آیا میں وہاں نعرے حسین دے پہ وجدے نے، پر انہوں کی پتا سی وہ نعرے کل بھی حسین دے، نعرے اج بھی حسین دے، نعرے کل بھی حسین دے، نعرے اج بھی حسین دے وجنے نے۔ کل بھی نعرہ حسین دا، اج بھی نعرہ حسین تے حسین دے غلاماں دا وجنا ہے۔ انہیں جڑا وے اپنے چہرے تو نقاب اٹھایا، انہیں کہا میں حسین نہیں میں ابن زیاد ہاں، کوفے دا گورنر بن کے آیا ہاں، اج تو بعد نعمان بن بشیر معزول ہے، میں کوفے دا گورنر ہاں۔ جن نے امام مسلم دے ہاتھ تے بیعت کی تھی انہوں جڑا ہے مال دتا جائے گا، او دا مال
اسباب کھول دیتا جائے گا، انہوں جڑا گھر جڑا مسمار کر دیتا جائے گا۔ لوگ جڑے نے ڈر گئے نے، لوگ اندراں وچ وڑ گئے نے، کوئی مسجد وچ بھی آن واسطے تیار نہیں۔ اوے لوگوں جڑے بے وفا ہون او تے نمازاں وی چھڈ جاندے نے، جدوں نبی دی آل اولاد تے اوکھا ویلا ہوے او نمازاں وی چھوڑ جاندے نے۔ جڑے با وفا ہون او جڑا وے جان دی پرواہ نہیں کردے، کدی ہورواں کو جان قربان کردے نے، کدی غلام حسین بن کے غازی علم دین تے غازی ممتاز بن کے بندے نو چم کے اللہ اکبر تے یا رسول اللہ دے نعرے بلند کر کے اپنیاں جاناں قربان کر دیندے نے۔ آ مسلمان بھائیا، صبح دا ویلا ہویا ہے، امام پاک دی طبیعت ناساز ہے، نماز گھر وچ ادا کیتی، ظہر دا وقت آیا، امام مسجد وچ آئے، آ کے اذان دتی، اللہ اکبر اللہ اکبر، لیکن جڑا اذان ہوئی ہے کوئی بھی مسجد وچ نہیں آیا۔ اج گلیاں سنیاں ہو گئیاں نے، اج بازار جڑے نے سناٹے چھا گئے نے، اج کوئی بھی مسجد وچ نہیں آ رہا، اج کوئی بھی جڑا ہے اللہ دے گھر وچ نہیں آیا۔ امام مسلم بن عقیل جڑے نے نماز ادا کر کے تنہا نماز ادا کر کے باہر نکلے، سید جڑا ہے باہر نکلیا، گلیاں خالی نے، تبدیل زمین ہر پاسے سناٹا چھایا ہوا ہے، کوئی بندہ بھی جڑا ہے دروازہ کھولن واسطے تیار نہیں۔ میرے امام ایک گھر دے دروازے دے باہر بہ گئے، وہ توانا می بی بی دا گھر ہے، اس بی بی باہر آئی، انہیں کہا مسافرہ کی گل ہے تے کیوں بیٹھا ہے؟ میرے امام نے فرمایا ایک پیالہ پانی دا مل جاوے، انہیں پانی دیتا ہے۔ میرے امام نے بسم اللہ شریف پڑھ کے پانی نوش کیتا ہے، امام بیٹھے رہے نے، آندھی ہے بی بی آندھی ہے مسافرہ جاتا کیوں نہیں؟ جے تینوں بھوک لگی ہے تے میں کھانا دینی ہاں، پیاس لگی ہے تے میں پانی دینی ہاں، پر مسافرہ لوکا دیا بویاں تیج نہیں پئیدا، لوکا دیا دروازیاں تیج نہیں پئیدا۔ میرے امام مسلم فرمان لگے بی بی مینو بلان والیاں میرے نال دھوکھا کیتا ہے۔ آپ نے بی بی کہنے لگی تسی کون ہو؟ فرمایا میں مسلم بن عقیل حسین دا سفیر ہاں۔ اس لیے انہیں امام علی مقام دا نام سنیا، قدماں وچ ڈگ پئی، آندھی حضور میں خادمہ ہاں، میں نوکراں، میں خادمہ ہاں۔ آپ نو اندر لے کے گئی، خدمت کی تھی، رات ہوئی، او دا جڑا شوہر ہے وہ آیا، انہیں آگے انہیں کہا کدی مسلم مل جاوے نا، کدی او دا جڑا مسلم مل جاوے، او دا جڑا بیٹا ہے وہ آیا، انہیں کہا کدی مسلم مل جاوے تے میں جڑا وے منو بڑا انعام ملے گا۔ انہیں کہا ظالماں ایویں ظلم نہ کماوی، نبی دی آل ہے، نبی دی اولاد ہے، نبی دی آل نال پیار کریدا ہے، سیدہ خوش ہوندیاں نے، سیدہ جڑیاں نے راضی ہو جاندیاں نے۔ انہیں کہا اما چپ کر تینوں کی پتہ ہوئے، جس لئے انہوں پتہ لگا مسلم تے میرے گھر ویچنے، وہ فوراں سدھا جا کے ابن زیاد دے دربار دے گیا، انہیں کہا مسلم میرے گھر ویچنے، لہذا فوجاں بھیجیاں جاون، 150 بندے دی فوج جڑی ہے دستہ آیا ہے۔ امام مسلم بن عقیل صبح دی نماز پہ ادا کر دینے، گھوڑیاں تے ہنہناڑ دی آواز پہ آندی ہے۔ میرے امام سمجھ گئے کہ جڑے لوگ آ گئے نے، آپ نے تلوار اٹھائی ہے، فرمایا خبردار چادر تے چار دیواری دا تقدس جڑا ہے وہ پمال نہیں کرنا۔ میرے امام باہر آئے نے، آ کے جڑا ہے مقابلہ کیتا ہے، انہاں واصل جہنم کیتا ہے، انہاں کہا ایک ہی گل ہے، یہ تے ایکو بندہ سارے نو پہ ماردا ہے، پر انہاں نو کی پتا سی علی کا گھر بھی کیا گھر ہے، جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے، جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ انہاں کیا اور فوج پہ جو اور دستہ پہ جو 500 بندے آئے نے، امام جڑے مسلم لڑ دینے پہ دن دی روشنی پھیل گئی ہے۔ میرے امام نے اس بی بی
नूं आख्या मैनूं एक प्याला पानी दा दे। पानी लिया, प्याला लबानन लाया, जुल्म दी तलवार चली, दंद मुबारक शहीद हो गए और शहीद हो गए। दूसरा प्याला लिया, वो भी खून न रंगया। तीसरा प्याला आया, इमाम ने प्याला रख दिता, फरमाया हुण मैनूं इस पानी दी लोड़ नहीं। अली ते नबी हौज़े कौसर दा पानी लैके खड़े ने। इमाम मुस्लिम बिन अकील नूं गिरफ्तार कर लिया गया, इब्न ज़ियाद दे दरबार ते लै गए। फरमाया ओ लैना मैनूं पता है तू मैनूं शहीद कर देना है, पर मेरियां कुछ वसीयतां ने। पहली वसीयत देवे, मैं इमाम अली मुकाम नूं खत लिख छड़िया है, आका इत्थे आ जावो, हालात ठीक ने, उन्हां नूं इतला दिओ हुजूर इत्थे ना आया जे, हालात ठीक नहीं। दूसरी वसीयत देवे, मेरा एक कर्जा है, मेरे गोड़ा ते ज़िरा बेच के कर्जा अदा कर देना। तीसरी वसीयत देवे, मेरे दो नन्हे नन्हे शहजादे ने, कूफे दियां गलियां विच घुमदे होवणगे, ओ यतीम होवणगे, उन्हां नूं मदीने पहुंचा दिया जे। गल्लां होईयां ने, आख्या हुक्मनामा जारी होया कि मुस्लिम नूं शहीद कर दिता जाए। छत ते जाके जिहड़ा वे धक्का दिता गया, इमाम मुस्लिम छत तो नीचे तशरीफ लेके आए, इमाम अली मुकाम नीचे तशरीफ लेके आए, इमाम शहीद हो गए ने। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। हुण दोवें शहजादे जिहड़े ने हज़रत काज़ी शुरैह दे घर विच मौजूद ने। हज़रत काज़ी शुरैह जिहड़े ने दोवां बच्चियां नूं प्यार करदे ने, कदी सर चुमदे ने, कदी मत्था चुमदे ने, कदी जुल्फां चुमदे ने। शहजादे आंदे ने काज़ी साहब अज कई दिहाड़े हो गए ने तुहाडे घर विच मौजूद आ, इंज प्यार नहीं जे कीता, अज प्यार करन दा अलग अंदाज है। काज़ी आंदे ने सैयद भी है सो, नबी दी आल औलाद भी है सो, पर अज प्यार तां करना वा मेरे नबी दा फरमान यतीमां नाल प्यार करया, यतीमां नाल प्यार करीदा है। आदे काज़ी साहब पहलिया ना बुझाओ। काज़ी साहब ने बेटा तुसी यतीम हो गए हो, तुहाडे बाप शहीद हो गए ने। दोवें शहजादे गल लग के रोन लग पे, अपने अबू नूं याद पे करदे ने। रात दा वेला होया, काज़ी ने अपने बेटे जिहदा नाम असद है उन्होंने आख्या दोवां बच्चियां नूं जिहड़ा है मदीने दे राह ते पा दे। मदीने दे राह ते काफला जिहड़ा दूर चला गया। बच्चे ने आख्या ओ काफला तूड़ पई तुम्मी है, ओदे नाल चले जाओ, लेकिन काफला जिहड़ा है नज़रां तो ओझल हो गया है। सारी रात बच्चे दौड़दे रहे। वड्डा पुत्र जिहड़ा है वड्डा वीर छोटे नूं आंदा वीरा चल कूफे तो किते दूर चले जाइए। सारी रात दौड़दे रहे, मदीने दे राह पर पै जाण, पर अज मदीने दा राह जिहड़ा है दूर हो गया है। ओए जिथे तकदीर होवे उथे तदबीरां कम नहीं आउंदियां, तकदीर अगे तदबीर कम नहीं आउंदी। सारी रात चलदे रहे, सुबह होई, दिन दा सूरज चढ़िया ते वेखिया कूफे दे दरो दीवार ने। सुबह एक सिपाही जिहड़ा है उन्हें पूछा तुसी कौन हो? उन्हें आख्या हज़रत मुस्लिम बिन अकील दे पुत्र हो, हज़रत मुस्लिम दे बेटे हो, हम हैं टुकड़े हज़रत मुस्लिम के सीने के, यतीमों बेकसो तन्हा मुसाफिर है मदीने के। यतीमों बेकसो तन्हा मुसाफिर है मदीने के। उन्हें क्या तुहाडे उत्ते ते बड़ा इनाम है। उन्हें जिहड़ा दोवां शहजादे नूं जाके इब्ने ज़ियाद दे दरबार ते दे दित्ता। इब्ने ज़ियाद ने आख्या इन्हां नूं जेल विच डाल दिओ। जेल दा जिहड़ा दरोगा है शकूर नामी दरोगा, वो भी मुहिब्बे अहले बैत है। उन्हें आख्या बेटा ए मेरी अंगूठी लवो ते कादसिया दे रस्ते ते चले जावो, उत्थे मेरा बिराए होवेगा, वो तुहानूं मदीने छोड़ आएगा। वो दोनों शहजादे फिर चलदे ने, सारी रात चलदे ने। सुबह होई ते वेख्या फिर कूफे दे दरो दीवार ने एक दरखत दी खो विच बह गए ने। छोटे वीर वेख्या पैरां विच वरम पै गए। आंदे ने वड्डे वीर मदीने हुणे समाए होंदी, अज गले लांदी माए हुंदी, अज लोरी सुनांदी माए हुंदी, अज प्यार करदी। वड्डे वीर ने छोटे वीर नूं गले नाल लाया, आख्या पुत्रा फिकर ना कल वड्डे पिरा भी प्योआं बजाए हुंदे ने,
وڈے پیرا پیواں بجائے ہوندے نے صبح دا ویلا ہویا ایک بی بی جیڑی ہے پانی بھرن آئی ہے انہیں آکھیا دو ننے ننے پھول نے انہیں آکھیا پوچھو کون ہو کتھوں آئے ہو انہیں آکھیا بی بی ماری نا اسی مسافر یتیم مسلم بن عقیل دے بیٹے ہاں وہ جیڑی ہے انہیں دوواں شہزادیاں نوں نال لیا اپنے گھر وچ اپنی جیڑی ہے مالکن ہے انہوں آکھیا مالکن تیرے باغ جا گئے نے نبی دے گلشن دے دو پھول لے آئی ہاں محمد ابراہیم حضرت مسلم بن عقیل دے شہزادے نے اس مالکن جیڑی ہے وہ بھی وہی پہلے بیٹھے انہیں بڑی خدمت کیتی بڑا پیار کیتا کھانا بھی کھلایا رات دا ویلا ہویا ایک کمرے میں چھپا دیتا اودا جڑا خاوند دے حارث سارا دن جڑا ہے مسلم دے بچیاں نوں لبدا ہے پیا رات ہوئی انہیں آکھیا کدی مسلم دے بچے لب جاون بڑا انعام ملے گا اودی بیوی کہن لگی وے لعینا ایویں ظلم نہ کمائی نبی دی آل اولاد ایویں ظلم نہ کمائی ادھر دوویں پتر جڑے نے خواب وچ اپنے باپ دی زیارت کردے نے اٹھ کے روندے نے تے یاد کردے نے ابو جی انہیں آکھیا رون دی آواز میرے گھر وچ آندی ہے پئی انہیں آکھیا لئی نہ سو جا ہو سکتا ہے ہمسایاں دے گھر وچ آندی ہوے انہیں آکھیا نہیں میرے گھر وچ او گھر دے پچھلے دروازے تے گیا پچھلے کمرے تے ویکھیا تے دونوں شہزادے انہیں آکھیا تسی کون ہو او تے بچے تے انہیں آکھیا کہ اپنے ہی گھر ہے انہیں آکھیا اسی تے مسلم دے بیٹے ہاں حضرت مسلم بن عقیل دے بیٹے ہاں انہیں کہکا لگایا انہیں آکھیا جنوں میں سارا دن لبدا رہا او تے میرے گھر وچ نے ایک شہزادے نوں تھپڑ ماریا اودی بیوی آندی ہے لینا ظلم نہ کما سیدہ ناراض ہوندی ہے سیدہ نوں نہیں ستائی دا سیدہ زارا ناراض ہوندیاں نے انہیں ایک نوں والا نل کسیٹیا ایک نوں تھپڑ پیا ماردا ہے لے کے جاندے ہوندی ہوئے ارے بس رے بس اب تو زمین ہلی جاتی ہے بس رے بس اب تو زمین ہلی جاتی ہے وہ دیکھ فاطمہ مجھے غمگین نظر آتی ہے ارے سید ہیں تپاچے نہ لگا قرآن کے ورقوں زمین پر نہ گرا ارے سید ہے تماچے نہ لگا قرآن کے ورقوں کو زمین پر نہ گرا دوواں شہزادے رو لے کے جاندا ہے نہر فرات تے جا کے اپنے بیٹے نوں آندا ہے انہاں نوں شہید کر انہیں آکھیا میں ظلم نہیں کمانا نبی پاک نوں ناراض نہیں کرنا غلام نوں آکھیا اس لیے انہیں بھی نہ ماری غلام نوں بھی مار دیتا بیٹے نوں بھی مار دیتا دوواں شہزادے رو جڑا ہے شہید کیتا ان للہ و انا الیہ راجعون جس لے سر لے کے ابن زیاد دربار تے گیا انہیں آکھیا ویک میں مسلم دے بچیں سر لے آیا وہ غضبناک ہو گیا انہیں آکھیا میں تے یزید نو خط لکھیا سی کہ میں زندہ پھڑے نے تے جے انہیں میرے کول مانگ لے تے میں کی کراں گا انہیں اپنے سپاہیاں نو حکم دیتا کہ اس ظالم نو بھی اسے جگہ تے جا کے دا سر اتارو وہ اپنے ظلم دے انجام تے اسے ویلے پہنچ گیا یاد رکھو جن بھی نبی دی آل اولاد نو ستایا جن نبی دی اہل بیت نو ستایا انہیں ظلم کیتا اور ظلم دا بدلہ انہوں دنیا چ بھی ملیا آخرت وچ بھی ملیا انشاءاللہ العزیز اگلا جمعہ